نبی پاک صاحب اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے جدو ویکھیا نا کہ خیبر آزاد نہیں ہوندا، امام الانبیاء نے صحابہ نے اکٹھا کیتا، صحابہ نے اکٹھا کر کے مصطفیٰ جان رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم فرمان لگے صحابہ اعلان کرنے، صحابہ نے کیا حضور حکم فرماؤ، فرمایا لأوتین هذه الراية غدا رجلا، فرمایا اے جھنڈا ویندے پہ جڑا میں پھڑیا ہے جی حضور ویندے پہ، فرمایا کل جھنڈا اونوں دواں گا، حضور کنوں، فرمایا مرد ہوے گا تے حضور کی ہوئے گا، فرمایا یفتح اللہ علی یدیہ، جدو او جھنڈا لے کے خیبر پہنچے گا اللہ خیبر نو فتح فرما دے گا، فرمایا جھنڈا اودے ہاتھ میں چلا جائے گا، وہ خیبر نو فتح کرے گا۔ میں نہ جناب لوکی کہندے نبی پاک نو دیوار تے پیچھے دا علم نہیں، نبی پاک دیوار تے پیچھے دا نہیں جانتے، نبی پاک نو تے کچھ پتہ ہی نہیں۔ میں کہ جڑی کل دی خبر ہے حضرت مولا علی رضی اللہ تعالیٰ عنہ دے متعلق حضور فرماندے نے کہ میں جھنڈا اونوں دواں گا لأوتین هذه الراية غدا رجلا يفتح الله على يديه، فرمایا جھنڈا اونوں دواں گا تے کل دواں گا جندے ہاتھ دے اوتے اللہ نے خیبر دی فتح لکھی ہے، تے پھر مصطفیٰ نو کل دا پتہ کیویں چل گیا جی اللہ نے دسیا سی۔ میں کہ ایہو ہی دسی تانوں کہنے آ کہ نبی پاک نو اپنی ذات دے نال اگر کہیے تے ایک ذرے دا بھی علم نہیں تے رب دسے تے مصطفیٰ نو پچھلیاں گلاں بھی دس دیندا تے اگلیاں گلاں بھی عطا فرما دیندا ہے۔